آقا تے پسینے نو میشا نے صاف کیتا میرا پسینہ مینوں آئے تو میں اپنے صاف کر داں کوئی جناب کسی دا پسینہ آیا دی بیگم صاف کر دیئے کسی دا پسینہ آیا تے جناب چودھری دا پسینہ آیا لوگ ٹیشو ڈبے لے کے پھر دینے چودھری صاحب پسینہ صاف کر لو کسی ایم پی دا پسینہ آیا جناب ہماری لے کے پھر دینے چودھری صاحب رمال میرا لے لو مینوں سعادت بخش دو اور میں قربان جاواں ماں عائشہ صدیقہ تیرے دوپٹے نو بھی اللہ نے اعزاز بھی کیسا دیتا ہے تو پسینہ بھی صاف کیتا ہے تے محمد مصطفیٰ دا پسینہ صاف کیتا ہے اللہ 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 آقا تے پسینے نو میشا نے صاف کیتا اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِن تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَاللَّهُ سَمِيعٌ عَلِيمٌ اسلام کی فطرت میں قدرت نے لچک دے رکھی ہے اسلام کی فطرت میں قدرت نے لچک دے رکھی ہے اتنا ہی ابھرے گا کہ جتنا دباؤ گے بسم اللہ مٹھا مدنی اونانو سلام جنہ ڈٹھا مدنی بسم اللہ مٹھا مدنی اونانو سلام جنہ ڈٹھا مدنی مٹھا مدنی سونا تی کے مٹھا مدنی سونا تی کے پہلا یار سونے دا سونا صدیقے بسم اللہ مٹھا مدنی انہوں سلام جنہ ڈٹھا مدنی بسم اللہ سونی کتابیں بسم اللہ سونی کتابیں عزت اسلام دی ابن خطابے بسم اللہ مٹھا مدنی انہوں سلام جنہ ڈٹھا مدنی مٹھا مدنی بڑی اچھی شان مٹھا مدنی بڑی اچھی شان دورہ دماد نبی دا ابن عفان بسم اللہ مٹھا مدنی انہوں سلام جنہ ڈٹھا مدنی مٹھا مدنی رب دا ولی مٹھا مدنی رب دا ولی حسنین دا بابا
سونا علی بسم اللہ مٹھا مدنی اونن سلام جنہ ڈٹھا مدنی۔ مختصر حمد و ثنا بعد درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرشدین امام المجاہدین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے نبی پاک علیہ السلام دے صحابہ کرام دی عظمت شان مقام اس قدر زیادہ ہے اگر نبی پاک علیہ السلام دے لیل و نہار نو دیکھنا ہوئے تے آپ دے صحابہ نو ویکھ لو۔ اگر نبی پاک علیہ السلام دے چلن پھرن نو دیکھنا ہوئے کہ آپ دا چال ڈال کس طرح سی تو صحابہ تو ویکھ لو۔ نبی پاک دی نماز ویکھنا چاہندے ہو تے صحابہ دی نماز ویکھ لو۔ نبی پاک علیہ السلام دے آداب دیکھنا چاہندے ہو تے صحابہ دے ادب دیکھ لو۔ نبی پاک علیہ السلام دا کھانا کھانا دیکھنا چاہندے ہو تے صحابہ دا کھانا کھانا ویکھ لو۔ جنگا نبی پاک دیاں ویکھنا چاہندے ہو تے صحابہ دا اوتھے میدان عمل دے اندر شہید ہونا ویکھ لو۔ الغرض مختصر بات ایک کراں کہ نبی پاک دی ہر عادات صحابہ دے اندر موجود ہے۔ جس طرح قرآن پاک نبی پاک دی شان اندر مقام اندر عظمت اندر رفعت اندر بلندی اندر بھریا ہے۔ سیدہ ام عائشہ صدیقہ فرما دیا نے کانا خلقہ القرآن، پورے دا پورا قرآن میرے پیغمبر دا اخلاق ہے، پورے دا پورا قرآن میرے پیغمبر دی سیرت ہے۔ جس طرح نبی پاک دی سیرت مکمل قرآن ہے اس سے طرح میرے پیغمبر دی صحابہ دی عظمت بھی مکمل قرآن ہے۔ تو میں اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر نبی پاک علیہ السلام دی صحابہ دی عظمت قرآن پاک دی تیاں باریاں دی اندروں سنان دی کوشش کرانگے۔ ہر سپارے دے اندروں ایک آیت اور نال کو مختصر انداز دے اندر ادا ترجمہ مفہوم دوڑے سامنے ذکر کرا تاکہ سانو نبی پاک دے صحابہ دی عظمت سمجھ آ جائے۔ آئیے ذرا غور کرنا، توجہ کرنا۔ میری دعا ہے میں جو کچھ بیان کرا اللہ میرے سمیت سانو سارے ادھتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے جوڑ تو ساندے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے نازلون والا اللہ رب العزت دا قرآن بیان کر دے۔ اللہ رب العزت فرمان دینے رضی اللہ عنہم ورضوا عنہ، فرمایا اللہ انہاں تے راضی، او اللہ تے راضی۔ کیڑے لوگ جنہ میرے پیغمبر دی زندگی دی اندر اللہ دے پیغمبر دے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کیتی ہے، جنہ میرے پیغمبر دا دیدار کیتا ہے، جنہ میرے پیغمبر دا جناب چہرہ انور دیکھے ہے۔ جس بندے نے چہرہ انور دیکھ لیا اللہ نے جہنم دی آگو دیتے حرام کر دیتی ہے۔ انہاں صحابہ کرام دا تذکرہ میں قرآن پاک دے اندروں سنانا جانا۔ آج یہ ذرا غور کرنا، اللہ دے قرآن دا پہلا بارہ اللہ رب العزت دے پیغمبر دے صحابہ دی عظمت دے اندر اللہ رب العزت فرمان دینے فرمایا فَإِنَ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ
فقد اهتدوا وإن تولوا فإنما هم في شقاق فسيكفيكهم الله والله سميع عليم۔ اللہ رب العزت نے قرآن پاک دے اندر میرے پیغمبر دے صحابہ دی عظمت دا انداز بیان کیتا، فرمایا کائنات دے لوگو اگر تسی ایمان بنانا جاندے ہو، اگر تسی ایمان لے آئے ہو، اگر تسی ایمان دے اندر بڑھنا جاندے ہو، اگر تسی ایمان دے اندر اگے ودنا جاندے ہو، اگر تسی نماز درست کرنا جاندے ہو، پھر تو انو اللہ دے پیغمبر دے صحابہ دا انداز اپنانا پائے گا، صحابہ جیسا ایمان لیانا پائے گا۔ میں پہلے گزارش کی دیئے نبی پاک دی نماز ویکھو، نبی پاک دی نماز ویکھنا جاندے ہو تے صحابہ دی نماز ویکھ لو، نبی پاک دا چلنا ویکھنا جاندے ہو، صحابہ دا چلنا ویکھ لو، میرے پیغمبر دا اٹھنا ویکھنا جاندے ہو، میرے پیغمبر دے صحابہ دا اٹھنا ویکھ لو، میرے پیغمبر دا کردار ویکھنا جاندے ہو، صحابہ دا کردار ویکھ لو، میرے پیغمبر دی گفتار ویکھنا جاندے ہو، صحابہ نو ویکھ لو، صحابہ میرے پیغمبر دی سیرت دی پوری تصویر۔ اللہ اکبر، اللہ انج کمام، اللہ اکبر، اللہ فیضان محمد کی تصویر صحابہ ہیں، میرے پیغمبر دی تصویر صحابہ نے۔ اللہ اللہ اللہ، فیضان محمد کی تصویر صحابہ ہیں، فیضان محمد کی تصویر صحابہ ہیں، فیضان محمد کی تصویر صحابہ ہیں، اللہ کی شریعت کی تعبیر صحابہ ہیں، اللہ کی شریعت کی تعبیر صحابہ ہیں، قرآن کلام اللہ ہے، قرآن کلام اللہ ہے، شان محمد کی اور شان محمد کی، شان محمد کی تقریر صحابہ ہے، فیضان محمد کی تصویر صحابہ ہے، اور اگر کفر سے بچنا ہے، اگر کفر سے بچنا ہے، صحابہ سے جڑ جاؤ، اگر کفر سے بچنا ہے، صحابہ سے جڑ جاؤ، ظلمات کے طوفان میں، ظلمات کے طوفان میں تنویر صحابہ ہے، فیضان محمد کی تصویر صحابہ ہے۔ اللہ اکبر، اللہ اللہ توجہ کرنا حضرات دی وقار، اللہ رب العزت دے قرآن دا پہلا بارہ میرے پیغمبر دے صحابہ دی عظمت اندر، اللہ دے قرآن دا دوسرا بارہ اللہ رب العزت فرماندے نے الذین اذا اصابتهم مصیبہ قالوا
وَإِنَّا إِلَيْهِ راجعون أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون اللہ اکبر اللہ صبر کرنے والے میرے پیغمبر دے صحابہ اللہ اکبر اللہ تنگیاں آئیاں نے صبر کیتا ہے مشکلات آئیاں نے صبر کیتا ہے کنا صبر کیتا ہے میرے پیغمبر دے صحابہ نے کون صحابہ میرے پاک حسین میرے پیغمبر دے صحابی اللہ اکبر اللہ کون حضرت حسین رضی اللہ تعالی عنہ رسول نانا بابا علیے اجے بھی پوچھنے حسین کی رسول میں انشاءاللہ نہ کوشش کرنی قرآن پاک دی ایک آیت نالو دا ترجمہ تو اڈی بولی دی اندر کرنا ہے تاکہ سمجھ آ جائے پیغمبر دے صحابہ دی عظمت کیا ہے اللہ اکبر اللہ اللہ کون حضرت حسین رسول نانا بابا علیے اجے بھی پوچھنے حسین کی رسول نانا بابا علیے اجے بھی پوچھنے حسین کی ماں حسین دی نبی دی دیئے ماں حسین دی نبی دی دیئے اجے بھی پوچھنے حسین کی رسول نانا بابا علیے اجے بھی پوچھنے حسین کی گود نبیچ حسین پلیا گود نبیچ حسین پلیا ہے تیرا سونا امام جلیا حسن آلہ نبی دجیے اجے بھی پوچھنے حسین کی رسول نانا تے بابا علیے اجے بھی پوچھنے حسین کی اللہ اکبر اللہ اللہ رب العزت دے قرآن دا تیسرا بارہ اللہ رب العزت نے میرے پیغمبر دے صحابہ دی عظمت بیان کی تھی اللہ فرماتے نے مثل الذین ينفقون اموالهم فی سبیل اللہ فی سبیل اللہ فی سبیل اللہ ثم لا يتبعون انفقوا منم ولا اذلهم میرے پیغمبر دے صحابہ اللہ دے رستے دے اندر مال خرچ کرنے والے میرے پیغمبر دے صحابہ اللہ دے رستے دے اندر جہاد کرنے والے میرے پیغمبر دے صحابہ میرے پیغمبر اعلان کر دینے صحابہ تن من دن قربان کر دینے میرے پیغمبر دا صحابی ابو بکر صدیق میرے پیغمبر نے اعلان کیتا ہے ابو بکر نے سب کچھ قربان کر دیتا ہے محبوب نے جد اعلان کیتا صدیق نے سب قربان کیتا محبوب نے جد اعلان کیتا صدیق نے سب قربان کیتا وار کے تن دیاں لیرامی وار کے تن دیاں لیرامی کیتا خوب کرام محبوب
محمد دا سب نام پیارے لگ دینے ہے وکرا نام محمد دا اللہ اکبر اللہ اللہ توجہ کرنا ادھر میرے ال توجہ کرنا اللہ دے قرآن دا 14 12 میرے پیغمبر دے صحابہ دی عظمت اندر اللہ رب العزت فرماندے نے وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ میرے پیغمبر میدان بدر دے اندر جہاد کر دے پہنے میرے پیغمبر دے صحابہ اللہ دے پیغمبر دے صحابہ تن من دن قربان کر دینے اوہ اونا صحابہ نے تن من دن قربان کر دیتا جو نہ صحابہ تے ہمیشہ کری جان دینے حضرات دیوا کر میں تے انج کمانگا اور پھر گل کمانگا سونیا میرے پیغمبر نو ویکھنا جانا ہے میرے پیغمبر دے صحابہ نو ویکھ لے میرے پیغمبر دی گفتار نو ویکھنا چاہنا ہے تے میرے پیغمبر دے صحابہ نو ویکھ لیا کرنا میں تے انج بھی کمانگا مبالغہ نہیں ہوئے گا اور میں تے پیغمبر دے صحابہ نو جتوں بیکھئے اللہ دے پیغمبر دے دا گرد بیکھئے انج نظر آن دینے جی میں آسمان دا چان چمک دا خوبے تے نالو دے سونے سونے ستارے ہم دینے انج میرے پیغمبر دے صحابہ نے میرے پیغمبر دے نال اللہ اکبر اللہ اصحاب ستارے آقا چان تو من نہ من کوئی زور دنے اسی کڑا کو زور لایا نہ اسی زور لانے اسی تو صرف سنانے آلے ہیں جو ہاں اسی تو توڑے کے ہاتھ بان کے بھی سنان نو تیار ہیں سونے آتے صحیح سونتے صحیح آکے سینے نہ سینہ لاتے صحیح کچھ ہم سے سنا ہوتا کچھ ہم کو کہا ہوتا اوروں سے سنا تم نے اوروں کو کہا تم نے ایویں دور دور رولے پانا ہے آجا کر سونیا کدی اب آکے بیک کے سامنے گالتے کرنا آکے بیک کے سنتے صحیح نا میرے پیغمبر دے صحابہ کون نے اللہ اکبر اللہ اللہ اصحاب ستارے آقا چن تو من نہ من کوئی زور دھنے تسی مانے دے ہو نا تسی پھر زور لا کے دسو کہ ایسی مانے دے ہیں اللہ اکبر اللہ اللہ اصحاب ستارے آقا چن تو من نہ من کوئی زور دھنے اصحاب محمد دا گلشن اصحاب محمد دا گلشن تو من نہ من کوئی زور دنے اصحاب ستارے آقا جن تو من نہ من کوئی زور دنے اللہ پاک و نام تیرا زیے اللہ پاک اونا تیرا زیے جنہ جتی پیار دی بازی گہن تن گہن وار گہن تن مندن تو من نہ من کوئی زور دنے اللہ اکبر اللہ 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 دے قرآن دا 5واں بارہ میرے پیغمبر دے صحابہ دی عظمت دے اندر اللہ رب العزت فرمان دے رہے فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ اللہ اکبر اللہ اللہ فرماندے نے سب تو پہلے اللہ نے نبیان دا ذکر کیتا ہے نال صدیقان دا ذکر کیتا ہے صدیق کون نے ابو بکر صدیق نے ہر وقت میرے پیغمبر دے نال نے ہر وقت دن رات ویکھو نا حضرت ابو بکر صدیق میرے پیغمبر دے نال نظر آندے نے اللہ اکبر اللہ سفر اندر ویکھو ابو بکر صدیق نال نے حضر اندر ویکھو ابو بکر صدیق نال نے نماز اندر ویکھو ابو بکر صدیق نال نے تہجد
اندر ویکھو ابو بکر صدیق نال لے، جنگ اندر ویکھو ابو بکر صدیق نال لے، بدر اندر ویکھو ابو بکر صدیق نال لے، احد اندر ویکھو صدیق نال لے، خندق اندر دیکھو صدیق نال لے۔ میرے پیغمبر مکی اندر، صدیق مکی اندر، میرے پیغمبر مدینے اندر، صدیق مدینے اندر، میرے پیغمبر سفر اندر، صدیق سفر اندر، میرے پیغمبر حضر اندر، صدیق حضر اندر، میرے پیغمبر اج دنیا تو چلے گئے نے، اج روزہ رسول دی اندر موجود نے، صدیق اتھے بھی نال موجود ہے۔ کل قیامت دا دن ہوئے گا، میدان معاشر ہوئے گا، حوض کوثر ہوئے گا، اتھے صدیق نال ہوں گے۔ کل جنت اندر میرے پیغمبر جان گے، نال سچے صدیق جان گے۔ اللہ اکبر، اللہ وہ غار کر فیک مدار کر فیک ابو بکر صدیق، وہ غار کر فیک مزار کر فیک ابو بکر صدیق، وہ غار کر فیک مزار کر فیک ابو بکر صدیق۔ چاہے دن ہو یا رات وہ گئے آقا جی کے ساتھ، چاہے دن ہو یا رات وہ گئے آقا جی کے ساتھ، دکھ سکھ میں شریک ابو بکر صدیق، دکھ سکھ میں شریک ابو بکر صدیق۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا، اللہ دے قرآن دا چمہ بارا، میرے پیغمبر دے صحابہ دی عظمت دے اندر اللہ رب العزت فرماتے ہیں لیکن الراسخون فی العلم والمؤمنون، فرمایا علم دے اندر مہارت حاصل کرنے والے، علم دے اندر جناب شہنشاہت اختیار کرنے والے، علم دے اندر بادشاہت اختیار کرنے والے کون؟ میرے پیغمبر دے صحابہ، حضرت علی پاک نے میرے پیغمبر دے صحابہ، علم النحو دے اندر سب تو زیادہ جناب علم حاصل کرنے والے حضرت مولا علی پاک نے، حضرت علی پاک دے بارے حضرت امیر المومنین عمر فاروق فرمایا کردے سر، فرمایا لوگو علی پاک میں تے کیا کرنا ماں، اگر کسے نے ساڑا قاضی ویکھنا ہوئے، اگر ساڑا جج ویکھنا ہوئے تے میرے سونے پاک علی نو ویکھ لو۔ اللہ اکبر، لالا کون علی پاک نے کڈا سونا لگدا جے نام علی دا، کڈا سونا لگدا جے نام علی دا، کیوں پنگیاں نو من نئے غلام علی دا، خیبر دا قلعہ جس نے گرایا، خیبر دا قلعہ جس نے گرایا، حسن و حسین دا بابا کہلایا، خیبر دا قلعہ جس نے گرایا، خیبر دا قلعہ جس نے گرایا، حسن و حسین دا بابا کہلایا، او چرسی کی جانے او پنگی کی جانے مقام علی دا، بس سنی کی جانے مقام علی دا۔ اللہ اکبر، لالا توجہ کرنا، اللہ دا قرآن صدمہ بارا، میرے پیغمبر دے صحابہ دی عظمت دی اندر اللہ رب العزت فرماندے نے، فرمایا یا ایھا الذین آمنوا انما الخمر والمیسر والانصاب، فرمایا میرے پیغمبر دے صحابہ، میرے پیغمبر دے صحابہ بول دینے تے رب قرآن بنا چڑھ دائے۔ حضرت عمر رضی اللہ خدا نو فرماتے نے سونیا لوگ شراب پی کر کے آندے نے، میں عمر نو چنگا نہیں لگدا، عمر نو اچھا نہیں لگدا، لوگ شراب پی کر کے آندے نے، شراب دی حرمت تو پہلے دی بات ہے، لوگ شراب پی کر کے نماز پڑھنا جاندے۔ حضرت عمر فرماندے نے سونیا مینوں چنگا نہیں لگدا، انج کرو نا انہوں آکھو نا شراب نو بند کر دیو نا۔ ادھر عمر نے زبان تو گل کیے، اللہ نے آسمان تو قرآن نازل کر دیتا ہے۔ اللہ اکبر، لالا کون عمر نے، اللہ اکبر، عمر دے نام تو ڈرن کفر دیا کل ذاتاں،
عمر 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 گئے عمر دیاں کیا باتاں اللہ میرے پیغمبر دے صحابہ میرا دل انجی میں انشاءاللہ سارے 30 بارے سنانے ایک آیت پڑھنی نالو دا ترجمہ کرنا ہے اللہ اکبر اللہ کون عمر پاک نے عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتاں عمر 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 گئے عمر دیاں کیا باتاں عمر خطاب بولن لی جو لب کھول دائے عمر خطاب بولن لئی جو لب کھول دائے بن پیمدہ قرآن عمر جو بول دائے بن پیمدہ قرآن عمر جو بول دائے کھول بخاری مسلم ترمذی مشکاتاں عمر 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 گئے عمر دیاں کیا باتاں اللہ اکبر اللہ توجہ کرنا اللہ رب العزت دا قرآن 8واں پارہ میرے پیغمبر دے صحابہ دی عظمت دے اندر اللہ فرماندے نے فریقاً ہدا و فریقاً حق علیہم الضلالہ فرمایا میرے پیغمبر دا گروہ حق والا میرے پیغمبر دا گروہ سچ والا جس میدان اندر ویکھو انہاں نے جناب حق دائی جناب پرچم بلند کیتا ہے انہاں جے سچ دائی پرچم بلند کیتا ہے اور جان جا کر کے ویکھتے سینا میدان بدر ویکھنا انہاں نے حق دا پرچم بلند کیتا ہے تھوڑے نے لیکن حق بلند کر دیتا ہے انہاں نے حق بلند کیتا ہے اللہ نو اتنا چنگا لگا ہے اللہ فرماندے نے میں سارے نو جہنم تو آزاد کر کے میں جنت دے داخلے عطا کر چھڑے نے اللہ اکبر اللہ تائیں تے میں تینوں پیغام دیا کرنا اور سونیا یاری لانا میرے پیغمبر دے صحابہ دے نال محبت کرنا پیغمبر دے یاران دے نال صحابہ سے لگا یاری کے بیڑا پار ہو جائے صحابہ نہ یاری لانا بیڑے پار ہونے نے دشمنیاں کمایا کچھ نہیں ہونا بیڑا غرق ہی ہونا ہے ڈوب جانا ہے صحابہ نہ یاری لائیں گا تو تاں بیڑے پار ہونے نے اللہ اکبر اللہ حضرات دیوہ کر صحابہ سے لگا یاری کہ بیڑا پار ہو جائے صحابہ سے لگا یاری کہ بیڑا پار ہو جائے جہنم گئے حرام اس پر جسے دیدار ہو جائے جہنم گئے حرام اس پر جسے دیدار ہو جائے اللہ اکبر اللہ دے قرآن دا نوم بارا میرے پیغمبر دے صحابہ دی عظمت دے اندر اللہ رب العزت فرماندے نے انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم جدو قرآن سن دینے صحابہ دا ایمان ود جاندہ ہے جدو قرآن سن دینے صحابہ دے دل ڈر جاندے نے انہاں دے دل ڈر دینے اللہ اسمان تو بے کر کے جنتی ٹکٹ انہاں نو عطا کری جاندے نے اللہ اکبر اللہ حضرات دیوہ کر آ جاری لا صحابہ دے نال آ محبت کر صحابہ دے نال جے کرنا دیدار مدینے والے دا جے کرنا دیدار مدینے والے دا بن جاتا بیدار مدینے والے دا صحابہ دا ایمان اللہ نو پسند آیا صحابہ دا ایمان اللہ نو پسند آیا
جنتی کر یار مدینے والے دا او جنتی کر یار مدینے والے دا بن جاتا پیدار مدینے والے دا اللہ اکبر اللہ توجہ کرنا اللہ رب العزت دا قرآن بیان کردا اللہ دے قرآن دا 10واں بارہ اللہ رب العزت فرماندے نے فرمایا والذین آمنوا وعملوا والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا اولئک هم المؤمنون حقا فرمایا لوگو ایک کون نے میرے پیغمبر دے صحابہ جہاد کرن والے میرے پیغمبر دے صحابہ میدان عمل دے اندر جہاد کرن والے میرے پیغمبر دے صحابہ ایک کون نے اولئک هم المؤمنون حقا اللہ نے انہوں سچ والا گروہ آکھیا ہے آج لوگ کہندے نے میں بڑا سچا وا او تینوں کدیاں سچائیاں جائیدیاں نے او تو اسلام دی خاطر محنت کوئی نہیں کیتی تو قربانی کوئی نہیں دیتی او قربانیاں جنہاں نے دتیاں نے اللہ نے انہوں حق والا گروہ آکھیا ہے اللہ نے انہوں واسطے جنتاں تیار کر دیتیاں نے کھیڑیاں جنتاں ہوئے او جنتاں ہونگیاں جتے اللہ رب العزت دا دیدار ہو جائے گا اللہ اکبر اللہ وچ جنتاں دے عجب نظارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے او تیرا رحمتاں دے چل دے فوارے ہونگے جانا اس جنت تو پھر صحابہ نہ پیار کرنا پڑے گا اس جنت جان واسطے صحابہ نہ محبت کرنی پڑے گی کس طرح فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ جدہ صحابہ نے ایمان لے آندہ سی ہونجی ایمان لے کے آنا پہے گا اللہ کو اکبر اللہ تان جنت لبے گی کیڑی جنت وچ جنتاں دے عجب نظارے ہونگے اتھے رحمتاں دے چل دے فوارے ہونگے کتا سونا سما دل بغار ہوے گا کنا سونا کنا سونا کنا سونا سما دل بغار ہوے گا جدو جنت وچ اللہ دا دیدار ہوے گا میں نے خیر تو آنو سمجھ نہیں آئی جملے دی جی آئی ہوں دی اللہ دی قسم کوئی بندہ چپ نہ رہندا پیغمبر اللہ دا دیدار مل جائے ہور کی چاہیے دا بندے نو ایک تے یار لب جائے نا بندے نو تے بندہ کہندا اج تا میں بڑا خوش ہاں کی ہے جی میرا مینوں یار لب گیا اوے جنوں اللہ دا دیدار لب جائے او دے ورگا نرالا بندہ ہی کوئی نہیں اللہ اکبر اللہ کنا سونا سما دل بغار ہوے گا جدو جنت وچ اللہ دا دیدار ہوے گا جدو جنت وچ اللہ دا دیدار ہوے گا جدو جنت وچ اللہ دا دیدار ہوے گا اوتھے اللہ نو ویکھن والے اے چہرے سارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے اللہ اکبر اللہ دے قرآن دا 11واں بارہ میرے پیغمبر دے صحابہ دی عظمت دے اندر اللہ فرماندے نے والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ رضی اللہ عنہم ورضوا عنہ کون میرے پیغمبر دے صحابہ حضرت علی میرے پیغمبر دے صحابی سب تو پہلے بچیاں دے اندر اسلام قبول کرنے والے حضرت علی سب تو پہلے مردہ دے اندر اسلام قبول کرنے والے میرے پاک ابو بکر صدیق میرے پیغمبر دا صحابی حضرت علی نے کلمہ پڑھ کے سارے دس دیتا ہے اوے مکے دے لوگو تسی دشمنیاں کمانا چاہتے ہو دشمنیاں کما لو تسی لڑنا چاہتے ہو لڑ لو تسی قتال کرنا چاہتے ہو قتال کر لو میں علی نے چھوٹی عمر دے اندر کلمہ پڑھ کے محمد دا ساتھ دے چھڑیا ہے
اللہ اکبر اللہ حضرت علی پاک نے کلمہ پڑھ کے اسلام میرے پیغمبر دا صاحب دے دیتا ہے اللہ اکبر اللہ کون علی پاک نے اللہ اکبر اللہ علی سونے پہ کردہ نالے فاتح خیبر دا علی سونے خیبر دا علی سونے پہ کردہ نالے فاتح خیبر دا جگ ذرا جان دائے وقا پنو کر گئے دردا علی سونے پہ کردہ نالے فاتح خیبر دا جگ ذرا جان دائے سنی نوکر خیبر دا کیوں دور دور رہنا ہے نہیں کولا بہنا ہے کیوں دور دور رہنا ہے نہیں کولا بہنا ہے اسے نہیں چن مکھنا تو برا مینو کہنا ہے آرولا مکا دیواں نالے ٹک اج میں لا دیواں آرولا مکا دیواں نالے ٹک اج میں لا دیواں جتی سونے خیبر دی اور سر تاج میرے سر دا رولا مکیا نہیں کہ مکیا ایدہ رولے مکدے نے دور دور گالاں کڑنا رولے نہیں مکدے رولے مکدے نے سینے نہ سینہ لانا مکدے نے محبت کیتیا مکدے نے اللہ اکبر اللہ جناب دے دیوکار غور کرنا توجہ کرنا میرے پیغمبر دے صحابہ دی عظمت دے اندر اللہ رب العزت دے قرآن دا 12واں پارا اللہ رب العزت فرماندے نے ان الذین آمنوا وعملوا الصالحات واخبتوا الی ربکم نیک عمل کرنے والے ایمان لے کے آن والے شرم و حیا والے میرے پیغمبر دے صحابہ کون حضرت عثمان فرمایا عثمان تیرے تو اللہ دے نوری ملائکہ بھی عیان کر دینے اللہ اکبر اللہ ایک شرم و حیا والا نصب اللیل عثمان پیارا ذوالنور بیعت کی تی جس دی حضرت علی صدیق عمر عثمان و علی اللہ اکبر اللہ توجہ کرنا اللہ رب العزت دے قرآن دا جناب 13واں پارا اللہ رب العزت فرماندے نے کل عبادی الذین آمنوا یقیمون الصلاة وینفقوا مما رزقناہم میرے پیغمبر دے صحابہ کون صحابہ ایمان لے کے آن والے میرے پیغمبر دے صحابہ نمازی میرے پیغمبر دے صحابہ اللہ دے رستے دے اندر مال خرچ کرنے والے میرے پیغمبر دے صحابہ کون صحابہ انہا صحابہ دے اندر عورتہ بھی آندیاں نے میرے پیغمبر دی پیاری بیوی ماں جی عائشہ صدیقہ اے کون عائشہ صدیقہ نے آج مال اللہ نے دیتا ہے ہم عائشہ صدیقہ خرچ کری جا رہی ہیں اللہ اکبر اللہ کون عائشہ صدیقہ آقا تے پسینے نو میں عائشہ نے صاف کیتا میرا پسینہ میں نو ہے تو میں اپنے صاف کر داں کوئی جناب کسے دا پسینہ آیا دی بیگم صاف کر دیئے کسے دا پسینہ آیا تے جناب چودری دا پسینہ آیا لوگ ٹیشو ڈبے ڈا کے پھر دینے چودری صاحب پسینہ صاف کر لو کسے ایم پی دا پسینہ آیا جناب ہماری لے کے پھر دینے چودری صاحب ارمان میرا لے لو میں نو سعادت بخش دو اور میں قربان جاواں ماں عائشہ صدیقہ تیرے دوپٹے نو بھی اللہ نے اعزاز بھی کیسا دیتا ہے تو پسینہ بھی صاف کیتا ہے تے محمد مصطفیٰ دا پسینہ صاف کیتا ہے اللہ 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 آقا تے پسینے نو میں عائشہ نے صاف کیتا آقا تے پسینے نو میں عائشہ نے صاف کیتا تائیوں عائشہ تی چادر دا لوگوں مہکار بڑا سونا تائیوں عائشہ تی چادر دا لوگوں
مہکار بڑا سونا اور عرشاں تو مولا نے دتیاں صفائیاں نے عرشاں تو مولا نے دتیاں صفائیاں نے میرے سونے دی بیوی دا میرے سونے دی بیوی دا کردار بڑا سونا میرے سونے دی بیوی دا کردار بڑا سونا اللہ کو اکبر اللہ توجہ کرنا اللہ دے قرآن دا 14واں بارہ میرے پیغمبر دے صحابہ دی عظمت دے اندر اللہ رب العزت فرماتے ہیں ان المتقین فی جنات و عیون جنتی شہزادے جنتی مہمان بنن والے کون میرے پیغمبر دے سنین کریمین اللہ کو اکبر اللہ کون حسنات ہیں حضرت حسن تے حسین رضی اللہ کو تعالیٰ لو جنتی شہزادے نے میرے پیغمبر دے اللہ کو اکبر اللہ رب العزت نے دنیا دے اندر جنتاں عطا کر دیتیاں نے اللہ نے دنیا دے اندر میرے پیغمبر دے شہزادیاں نو جنتی ٹکٹ دے دیتے رہے آسمان تو جب ایک جناب فرشتہ آیا میرے پیغمبر فرماتے ہیں میرے صحابہ اے فرشتہ اس تو پہلے کدی نہیں آیا اس تو بعد کدی نہیں آئے گا سونیا لین کی آیا دین کی آیا دسن کی آیا کہن کی آیا فرمایا کہنے آیا ہے الحسن والحسین سیدہ شبابی علی جنہ فرمایا سونیا اے تیرے دل تو کھولنے نا میں رب کائنات نو ایڈے چنگے لگ گئے میں جنتی نوجوانہ دے سردار بنا چھڑیا ہے اللہ اکبر اللہ کون حسنت حسن تے حسین رضی اللہ تعالی حسن و حسین جنتی زارا کرانا مان دے سکرانے نو جنتی تو پھر بول کے دسیا جے کہ اسی مانتے ہیں الحمدللہ اللہ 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 حسن و حسین جنتی سارا گرانا حسن و حسین جنتی سارا گرانا منکر اگلے بیت دے جہنم وچ جانا حسن و حسین جنتی سارا گرانا زہرا دی گود اندر جنان پرورش پائی زہرا دی گود اندر جنان پرورش پائی ہے درد دل دے جانی جانے ساری خدائی ہے درد دل دے جانی جانے ساری خدا صدیق موڑ چایا ویکھو یارانا حسن و حسین جنتی سارا گرانا اللہ اکبر اللہ حضرات دی وقار اللہ دے قرآن دا 15واں پارہ میرے پیغمبر دے صحابہ دی عظمت دی اندر اللہ رب العزت فرماتے ہیں وَيَخِرُّونَ لِلَّذْقَانِ يَبْكُونَ وَيَزِيدُهُمْ خُشُوعًا کون میرے پیغمبر دے صحابہ جڑے رکوع اندر جا کے رویا کردے نے جڑے سجدے اندر جا کے رویا کردے نے جڑے قیام اندر رویا کردے نے جڑے رات نو تہجد اندر رویا کردے نے کون میرے پیغمبر دے صحابہ روئے نے تو عثمان رضی اللہ تعالیٰ نو روئے نے قبر نو ویکھ کر کے رو پہلے اور ویر سنیا میں تینوں پیغام دینا چاہنا وا حضرت عثمان دے ہاتھ اندر جنت دا ٹکٹ ہے حضرت ابو ہریرہ آخری وقت موت دا وقت چار پائی تے لیٹے نے موت نو یاد کر کے رون لگ پہلے لوگ کہتے ہیں ابو ہریرہ جی کی گل ہو گئی ہے جنتی ٹکٹ تواڈے ہاتھ
ہاتھ اندر ہے جنت دے تسی مہمان بنن والے جے کاتوں روندے پئے ہو حضرت ابو ہریرہ فرماندے نے لوگو میں تے تاں رونا وا مینوں ڈر لگدا ہے اپنے رب دے سامنے کنج کھڑاواں گا مینوں ڈر لگدا ہے اس قبر دے اندر جانا ہے موت آ جانی ہے دنیا چھڑ کر کے چلے جانا ہے اوتھے جا کے میرے نال کی بنے گا حضرت عثمان رویا کر دے حتیٰ یا بلغ یا تاغو حتیٰ کہ آنسو اندے نال داڑھی تارو جایا کر دی اور سونیا تینوں تے مینوں رونا نہیں آندا اوے خون ہی رو لے اور ویکھتے سینا کڈا وڈا عذاب آیا اللہ رب العزت دا خون ہی رو لے رب دے سامنے ہونی ہاتھ بان کے معافی مانگ لے ہونی جناب آ جا رب دے سامنے آ کر کنجا کیا کرنا اور ویر سونیا تیرا دنیا تے رہنا پکا ہمیشہ نہیں رہے گا ایک وقت آئے گا دنیا تو چلے جانا ہے اوے او دنیا تو چلے گئے تے میں تے تو بھی چلے جانا اے کوٹھیاں بنگلے جڑے نظر آندے نے نا اے سارا کچھ گر جائے گا وہ سارا کچھ ملیاں میٹ ہو جائے گا ایک وقت آئے گا کلو نفس ذائقۃ الموت ایدہ پیغام میرے تیرے تک آ جائے گا تائیں تے میں پیغام دیا کرنا اللہ کو اکبر لالا انج کماں گا اللہ کو اکبر لالوگو آ جانا رب دے سامنے آ کر کے توبہ انج کر لئیے نا کر معاف اساڑے گناہ مولا سیلاب دی زد تو بچا مولا آمین کہنا ہے تاکہ اللہ رب العزت سانو بھی معاف کر دے انہاں تے بھی اللہ رحم فرما دے اور سانو بھی اللہ رب العزت سیلاب تے عذاب تو محفوظ فرمائے اللہ کو اکبر اللہ کر معاف اساڑے گناہ مولا سیلاب دی زد تو بچا مولا کر معاف اساڑے گناہ مولا سیلاب دی زد تو بچا مولا تیرے بعد نہ کوئی الہ مولا تیرے بعد نہ کوئی الہ مولا سیلاب دی زد تو بچا مولا کر معاف اساڑے گناہ مولا سیلاب دی زد تو بچا مولا اسی تیرا در جو چھڑ بیٹھے اسی تیرا در جو چھڑ بیٹھے اپنے کولوں راما کڈ بیٹھے اپنے کولوں راما کڈ بیٹھے سانو مل دی پئیے سزا مولا سیلاب دی زد تو بچا مولا کر معاف اساڑے گناہ مولا سیلاب دی زد تو بچا مولا کر معاف اساڑے گناہ مولا سیلاب دی زد تو بچا مولا اے عذاب جو اے عذاب آیا اے عذاب جو عذاب آیا ساڑے عملاں دا بن کے جواب آیا ساڑے عملاں دا بن کے جواب آیا ساڑے عمل فراڈ دگا مولا سیلاب دی زد تو بچا مولا کر معاف اساڑے گناہ مولا سیلاب دی زد تو بچا مولا اللہ کو اکبر اللہ درام تے دی وقار غور کرنا میرے پیغمبر دے صحابہ اللہ رب العزت نے قرآن پاک اندر میرے پیغمبر دے صحابہ دی عظمت بیان کی تھی یہ وقت تھوڑا آخری گل کران گل مکاما 15 سپارے ہو گیا نے انشاءاللہ 15 سپارے پھر صحیح کیتے انشاءاللہ اللہ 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 توجہ کرنا میرے پیغمبر دے صحابہ کون صحابہ میرے پیغمبر دے صحابہ دن رات اللہ دے پیغمبر دی جان تو جان قربان کرنے والے صحابہ اللہ دے پیغمبر دی عظمت تو قربان ہونے والے صحابہ کون صحابہ جنہ دے بارے اللہ رب العزت فرماندے نے فرمایا رضی اللہ عنکم ورضوا اولئک حزب اللہ اللہ کو اکبر اللہ ہو کے قربانی ایسا وار چھوڑے دل
آمینہ دے لال جدو گئے سانو مل میرے پیغمبر دے زیابہ نے تن من دن قربان کر دیتا اللہ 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 ہو کے قربان اسا وار چھوڑے دل آمینہ دے لال جدو گئے سانو میں صبح شام آقا دا دیدار ملیا صبح شام آقا دا دیدار ملیا رج رج مدنی دا پیار ملیا رج رج مدنی دا پیار ملیا سوڑے ستے ستے گوئے چہرے ساڑے گئے کھل کھل آمینہ دے لال جدو گئے سانو مل ہو کے قربانی اسا وار چھوڑے دل آمینہ دے لال جدو گئے سانو مل چھڑے آلہ کلمہ بلال سونے دا چھڑے آلہ کلمہ بلال سونے دا ہر ویل دل وچ خیال سونے دا او چھڑے آلہ کلمہ بلال سونے دا ہر ویل دل وچ خیال سونے دا کافرانے لا چھڑی پوری پوری ٹل آمینہ دے لال جدو گئے سانو مل ہو کے قربانی اسا وار چھوڑے دل آمینہ دے لال جدو گئے سانو مل سب کچھ آقا تو نثار کیتا ہے کئی باری خالی گھر پار کیتا ہے سب کچھ آقا تو نثار کیتا ہے کئی باری خالی گھر پار کیتا ہے چھڑی نہ صدیق نے چھڑی نہ صدیق نے تابعداری وچ دل آمینہ دے لال جدو گئے سانو مل قال اللہ تعالی اللہ فرماتے ہیں فَإِنَّ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِن تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَاللَّهُ سَمِيعٌ عَلِيمٌ وآخر دعوانا الحمدللہ رب العالمین.